ہوا ہی کوئی نہیں چلدی پئی۔ کوئی نہیں، رکی کھلوتی ہے، ہوا اتنی بن گئی ہے نا۔ بجلی وی وگ گئی، احمد شیر۔ بارش آوی نا تے ہوا صحیح دستی بن جاندی ہے۔ مڑ ظاہری بات ہے۔ اگر ہوا گھلی رہوے نا تے موسم صحیح رہندا ہے۔ کچیاں جگہ ہن تے مڑ ظاہری بات ہے، بارش آمدی ہے تے حبس تے بننی بننی۔ آئے کم تے چھوہر رکھے ہی تے مینوں تے ساہ نال ساہ آیا، نہیں تے ٹنگیا ہویا ہوندا ہم، ٹنگیا۔ چنگا ہو گیا نا، نالے لگدا ہے بھئی جیہڑا چھوہر ہے نا، اے کم شم کرن والا ہے۔ اے کوئی نوں کم کرن والا رضو کو۔ میں ایندے ہک دو کم ویکھے ہن، پٹھے وڈھدیاں پئے ویکھے ہن، ہک ہک ٹانڈے نوں ہتھ لیندا۔ تے پھوڑا مارن لگیا وی کنجدا ودا پیر تے چھنڈنا تے نال تے اے ہی چٹ، او کیویں چٹ پگڑی آ۔ اے کماں دے کرو چ کوئی نوں اے، رضو کئی اللہ دا۔ تے اینوں تھوڑا جیہا نا دبک کے رکھی، کم شم لے لیا۔ اے انج چپ کیتی رکھی نا، تے اس ذمہ داری کوئی نوں چاونی۔ میں تاں سمجھیا بھئی کوئی کماں دا کرو ہوسی یا کوئی ذمہ داری چا لیسی آمدے ہو۔ لیکن اے لٹ ہے۔ مینوں تاں صحیح لگدا ہے بھئی کم شم کرن والا۔ میں تاں جس ٹائم جاندی ہاں ایدے مجھی نوں پھیرا پورا مارن، تے او ایں لگا ہوندا ہے سر نیوا کے، جویں شودا بہوں کم پیا کردا ہے۔ او سوانی رہی ہوندا، مڑ تینوں کیہڑا پتہ، بہوں کم کردا۔ میں ویکھیا نہیں، میں تینوں غلط گل کردا پیا؟ اچھا، کوئی نہیں۔ نلج ہے بالکل۔ تے ایندا لحاظ نہیں کرنا، بالکل نہیں کرنا۔ میں کیوں لحاظ کرنا ہے؟ باقی ایہہ ہے کہ آہستہ آہستہ سکھ جاسی۔ تے دوئی گل ایہہ ہے بھئی، ایہہ میرے خیال وچ گھر دی لمٹ کراس کرن والا وی بندہ نہیں ہے۔ اینوں گھر وچ نہیں سدنا، ایہہ باہروں باہر ہی رہوے۔ میں اگے کیہڑا ملازماں نوں گھر سددی آں موں؟ اگلا ساڈے کول بہہ کے توین تے نہ کھاندا پیندا۔ او چنگا۔ او وڈی عمر دا بندہ آ تے بندہ وی صحیح آ۔ اے چھوہر چتر ہے تے سفید پوشی توں معلوم اے ہوندا ہے بھئی اے کوئی تھوڑا جیہا اپنے آپ نوں کجھ ہور وی سمجھدا۔ چلو، میں کیہڑا پاگل ہاں یا بچی ہاں بھئی مینوں سمجھ کوئی نہیں۔ سمجھاون دی کائی نہیں ضرورت، لیکن مڑ وی تینوں آگاہ کردا پیاں بھئی اینوں تو ہے نا روٹی وی دینی ہے نا تے اتھائیں ڈھوراں کول دینی ہے، ایدے گھر ول نہیں آون دینا۔ نہیں، میں نہیں آون دیندی گھر ول، تسی اس گل ولوں پریشان نہ ہویا کرو۔ تے کدے جاؤ؟ میں بوانے تے جاؤں ہاں۔ تے ہٹ کے آ جانا گھنٹے ڈیڑھ تائیں۔ خیر نال جاؤ، ایڈی گرمی ہے۔ کھاد چواونی ہے جی۔ تے پچھلے ٹائم وگ جاوے ہے۔ 500-600 روپیہ۔ جے اج نہ چائی تے دمی ریٹ اپ ہو جاونا۔ میں چھوہر بیلی فون کیتا ہے، اس آکھیا وے پچھوں سٹور بند ہوندے پئے نا، تے کھاد مہنگی ہو جاونی ہے۔ میں تاں آہندی پئی آں، پچھلے ٹائم وگ جاؤ آ، کیڈی گرمی ہے۔ کوئی نہیں، اتے ویندی تے پئی ہے، بدل ہی بدل ہے، اونج حبس بنی کھلوتی ہے، تھوڑا ہوا رکی کھلوتی ہے، کوئی نہیں گرمی۔ اچھا ٹھیک ہے، جاؤ، اللہ پاک خیر کرے۔ جیہڑی گل میں کیتی ہے۔ اچھا۔ اینوں ونجاون دی نہیں ضرورت، اینوں اوقات ہی رکھن دی ضرورت ہے۔ جتنا زیادہ اینوں اوقات ہی رکھساں ہے نا، اتنا زیادہ جلدی ایہہ کم نوں کم سمجھسی۔ اچھا ٹھیک ہے۔ مینوں کیہڑی ضرورت ہے اونوں اوقات توں باہر کرن دی؟ تہاڈا ملازم ہے، تسی جانو۔ باقی ٹھیک ہے، اگلے وی کوئی نہیں دہلیز پار کیتی، جتنے وی سیری رکھے نے، پچھلے وی کوئی نہیں کرنی۔ ایہہ کوئی وڈی ماں دا پتر ہے بھئی اس اندر وڑنا ہے تے اندر ساڈی تون تے آ کے بہہ کے کھانا سو۔ مینوں نہیں پتا بھئی جیہڑا ہے چھوہر چھتر ہے۔ کپڑے پوا چھوڑے سو۔ مڑ پتر جوان ہو گیا، کرن والا ہو گیا۔ انہیں کھوری نا بے شوگر ہن ودھی جاندی ہے، اوہدی دوائی وی آن دے۔ السلام علیکم ابا۔ وعلیکم السلام، اللہ حیاتی کریا۔ ہن تیں دا ذکر پیا کریندا۔ اللہ، کیوں، خیر؟ شوگر پتر نا ودھی جاندی ہے دیہاڑ دیہاڑ نا۔ اوہدے کوئی علاج جیہڑا ہے نا، او وی کرا۔ ابا، ڈاکٹر رحمت اللہ نہیں؟ ہاں، ہاں، ہاں۔ اوہدے نال میں بھائی احمد شیر نوں آکھ کے گل کروینا، او پکا پکا کورس کریسی، مانگڑا ہے۔ آ گئے بھائی؟ ہاں، آ گیا۔ کی حال ہے شیزا، ٹھیک ہے؟ ٹھیک ہے بھائی، تے پانی لے آواں؟ نہیں، میں ہن موٹر توں پیتا۔ تے دوائی کرائی نا تیری۔ ہاں۔ ابا، سوہنا لگدا بیٹھا اج، ماشاءاللہ۔ اوئے، آئے کی میں بنا چھوڑی اے سلوار۔ نویں دا پیا، میں کی بنا چھوڑی۔ او ادوں جنے کی بنا، صحیح لگدا۔ بنن والا۔ او میں تینوں دوئی واری پرناون دے چکراں وچ ابا تے توں بکواس نہ کر ہن توں۔ میری اکھی ویکھے توں پرنیویں۔ ابا، کم کیتا تے پتہ لگا توں کیڈا اوکھا ہوندا سی۔ میں جان جوان چھوہر ہو کے اتھے میری تباہی لہہ جاندی تے توں بڈھا بندہ ہو کے تے مڑ جھڑکاں برداشت کرے نا۔ اتھے تے او وی کوئی نہیں۔ اچھا۔ ہاں، بہوں چنگے نے، اللہ بھلا کرنا۔ تے جیہڑی او سردارنی ہے، ایڈی چنگی ہے، میں پئی آکھے، جس ٹائم تیرا دل کرے توں آپ آ کے چٹورے چ لسی پا کے پی لئی کر، روٹی کھا لئی کر، کوئی کسے قسم دی ڈرن جھکن دی ضرورت کائی نہیں۔ ہن پتر اک ہور گل دساں؟ ہاں۔ ہک ہوندے بھانڈا پلیت، بھانڈا پلیت نہ بنیں۔ کیویں جی؟ چنگا بھلا ناں ای، مینوں بندے آہندے نے بابا ملنگی۔ بھانڈا پلیت جیہڑا بندہ ہووے نا، اوہدے ورگا لعنتی بندہ کوئی نہیں۔ اوئے ابا، بھانڈا پلیت انہاں تے کتا ہی کوئی نہیں۔ ایہہ گلاں سمجھ جاوا وڈیاں دیاں تے مڑ۔ نالے گڑونجی دے اُتے گاگراں پیاں ہوندیاں، توں چا کے دھار کڈھ چھڑے۔ او میرا پتر، بھانڈا پلیت اونج بندہ ہوندا ہے بھئی جیہڑے بھانڈے چ کھادا، اسے بھانڈے چ موتر چھوڑیا، او ہوندا ہے بھانڈا پلیت۔ مطلب بھائی، تو کم تے جاونا ہے، بس اپنا کم کرنا ہے تے آ جانا سکون نال۔ او نہیں، نہیں ابا، پریشان نہ ہو، کہ میں تیرا خون ہاں، میں کوئی ایہو جیہا ہاں؟ ایسی کوئی گل وی نہیں۔ او جیہڑی ملکانی ہے نا، ہاں۔ میں اک دو واری ملیا، او بہوں چنگی دھی ہے، بہوں چنگی دھی ہے۔ ہاں، چنگی ہے تیری دھی او۔ او چنگی ہے۔ ہاں۔ تے میرا پترو، کدی بھانڈا پلیت نہ بنیں۔ نہیں، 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 نہیں۔ ابا توں پریشان نہ ہو۔ ہاں۔ توں کناں چ تیل گھت کے ساویں تے خیر ہے، تیرا پتر ایہو جیہا گرے ہوئے کم نہیں کریندا۔ ایہہ کی وجہ ہے؟ تے آ وال ہی کٹا۔ انہاں تے اس گل دا کوئی اگے وی میں تے آہنا، آ رانجھے والے وال کٹا۔ ابا، ہن میں مجھ چریندا ودا سوہنا لگدا، وال وی تے ہتھ وچ سوٹی۔ ابا، بھرا نوں سوہنے لگدن وال۔ ہائے میرے اللہ، تریہہ لگ گئی ہے۔ باہر تاں پئی کشا نہیں۔ لسی والا چٹورا۔ ایہہ کی؟ لسی کدے گئی؟ راہ چ نہ پئی ہووے۔ داؤد؟ جی؟ تے توں کی کمرے چ کردا ودا ہے؟ مینوں تریہہ لگی آ تے میں نا لسی والا جیہڑا ہے چٹورا ڈھونڈدا ودا ہوں۔ او لبھدا کوئی۔ ویسے آپس دی گل ہے، لسی باہر برانڈے چ پئی ہوئی ہے۔ ہاں، ہن میں اداں ہی جاندا پیا ہوں۔ ہن میں اداں ہی جاندا پیا۔ تیرا انج اندر آنا کوئی اچھی گل نہیں۔ ٹھیک ہے، توں ساڈا ملازم ہے، لیکن اپنی حد وچ رہو، کوئی حقوق وی ہوندے ہن۔ اللہ نہ کرے، اللہ نہ کرے، احمد شیر آ کے ویکھ لوے تینوں ایتھے کمرے چ، تے اس پتہ نہیں میرے بارے چ کی سوچنا ہے۔ نہیں میڈم جی، ایسی کوئی گل نہیں۔ باقی تساں آپ تاں مینوں آکھیا بھئی کشا دی ضرورت ہووے تاں توں آ کے لے لے۔ میں تینوں آکھیا ضرور آ، لیکن کجھ گلاں صرف آکھنیاں ہوندیاں، لیکن انہاں تے عمل نہیں کرنا چاہیدا انسان نوں۔ توں انہاں تے عمل کر گیا ہے۔ کوئی گلاں اچھیاں ہوندیاں تے کجھ بریاں ہوندیاں۔ جی سردار۔ تے مہربانی کیتی کر، جو چیز دی وی ضرورت ہووے، مینوں آکھیا کر تے تینوں مل جاسی۔ میں آکھیا تہانوں تکلیف نہیں دیندا، جس توں میں آپ ڈھونڈن آ گیا ہوں۔ تکلیف؟ ایہہ کیہڑی تکلیف ہے؟ میرا گھر وی برباد ہو سکدا ہے اس طرح جیہڑی توں حرکت کیتی ہے۔ حرکت نہیں، میں تاں، چلو ٹھیک ہے، میں ایندا توں گھر دے وچ انٹر نہ ہوساں۔ باقی میں تاں تہانوں تکلیف تے باقی میرا نام نا نادیہ ہے۔ ایہہ میڈم، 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 ایہہ چیزاں کوئی اچھیاں نہیں ہوندیاں۔ میں تہاڈا ناں لیندا چنگا لگساں میڈم؟ ٹھیک ہے، توں میری ریسپیکٹ کردا ہے، لیکن میرا نام وی ہے۔ مطلب تے میرے نام توں مینوں بلایا کر۔ ساڈے چ ایہہ رواج کوئی نہیں بھئی میڈم، میڈم، میں تاں تیرے منہ چوں سن کے حیران ہاں۔ او اصل میں رہیا ہاں جس ٹائم میری نوکری آ تے اتھے ساڈی سینئر میڈم آ، تے او اس توں میں میڈم، میڈم۔ او شہر دیاں میڈماں ہوسن، میڈماں نوں اسی ہور لفظ سردارنی سدا پیا۔ جو وی سدا پیا ہے۔ ہاں۔ باقی ایہہ ہے کہ تھوڑا جیہا میری اس گل تے عمل کریں، اج توں بعد مینوں اندر نہ نظر آویں توں، خاص طور تے کمرے دے وچ۔ جی۔ کیونکہ ملازماں نوں اسی کدی وی کمرے چ اجازت نہیں دیندے، بھئی ساڈے کمریاں دی حدود تکر۔ اللہ نہ کرے کوئی جان نقصان ہو جاوے، وڑیا تے توں ہے نا، تیرے توں پہلے ہویا پیا ہووے تے توں وڑے تے مکالا تیرا ہو جاوے فائدہ، مڑ ساری زندگی او نقصان پورا کردا وتسے۔ جی، ٹھیک ہے۔ تے باقی بقایا نٹھ چل، میں تیرے واسطے پانی لے آندی ہاں یا لسی۔ ٹھیک ہے نادیہ جی۔ حد ہو گئی ہے۔ اج ایہہ کمرے چ وڑیا، کل نوں میں ایتھے لمی پئی ہوساں، ایہہ باہڑے ہوسی۔ عجیب اس دی سوچ ہے۔ شکر ہے احمد شیر نہیں آیا۔ اگر احمد شیر آ کے تے ایہہ چیزاں ویکھ لیندا نا، تے اس تے مینوں مار چھڑنا، بلکہ اس مینوں طلاق دینی آ۔ مارن تاں بہت دور دی گل ہے۔ تے میرا گھر خراب ہو جاونا ای۔ میں پیکیاں نوں، بھراواں نوں کی منہ وکھاواں موں؟ چلو، جاندی آں، اینوں پانی یا لسی دیندی آں۔ پتہ نہیں، سمجھ نہیں لگدی بھئی انڈے لیندی کتھے۔ السلام علیکم۔ وعلیکم۔ کیہڑی شے دے انڈے لبھدا ودا؟ بڑا ککڑ جیہڑی ہے نا، انڈا لیندی ہے، ایہہ نہیں سمجھ لگدی بھئی کتھے لیندی ہے۔ تے او ایتھوں سٹدا ودا بھئی۔ کسے آوڈھی گواڈھی دے بال چا لئے اس نے کہ نہیں، ہن تینوں کدھر لبھنا نے اتھے بھلا؟ دو ترے واری ڈھکی ہے کھڈے چ، تے اتھے ہی لایا سو۔ تے یا اونوں کھلیندا تے او ایتھے باہر کتے لگ جاندی رہندی۔ باہر ہی کھلی ہے نا مڑ۔ ہاں، کی حال چال ہے؟ ٹھیک۔ میں تاں اللہ پاک دا شکر ہے۔ تے سنا، جیہڑا پنچھی کم تے چھڈیا ہئی، کوئی الاما شلاما تاں نہیں ہوندا، صحیح کم کردا؟ نہیں، نہیں، چون ہے، گزارا کیتی ودا۔ اچھا۔ ہن ول شل کوئی نہیں سمدا۔ کوئی گزارا مزارا ہے، بہرحال اے ہے بھئی لگا رہندا ہے کم شم۔ چلو یار، تیری کار تے کڈھدا نا، باقی او مڑ شہر دا کجھ ہی لیوا، شہر چ اگے نوکری کردا رہیا۔ تے مڑ دفتراں دے کم تے ایڈے ہوندے کوئی نہیں، اوکھے۔ جیہڑے بابو ہوندے نا، انہاں دے واسطے اے کم کوئی نہیں ہے۔ بالکل۔ کم او کر جاندا جیہڑا ابتدا توں جیندے جسم رچیا ہویا ہووے۔ اے چھوہر چھتر بھاؤ، اج ہن چھوہر، میں وی چھوہر ہی ہاں، لیکن مینوں نکیاں لا ہی ماں پیو جیہڑا نا، آ کم دھندیاں چ واڑ لیا۔ آ، رن لیا۔ اینوں پیو جیہڑا ہے، پڑھائیاں شڑھائیاں تے اگے پچھے تے وڈے خواب، جیہڑے غریب بندے ہوندے نا، انہاں دے خواب پورے کہیں نہیں ہوندے۔ ہاں، بالکل ایویں گل ہے۔ لاڈ لاڈ دے وچ بال اونج وگڑ گئے۔ تے اے سنا بھئی ایہدا کی پیکج بنایا ہویا انہیں مڑ؟ ایندی انج ہے پئی 15,000 تنخواہ ہے۔ تے من جیہڑا ہے او دانیاں دا، تے کلو دودھ دا۔ بڑا بہترین ہے، اس وچ مکدا ہی نہیں۔ تے جیہڑا 20-25 ہزار روپیہ بن جاندا۔ کوئی ایڈوانس دا پیا دا ہا بھئی میں اوہدے پیچھے دے 70,000 لے کے تے اوہدے دتا ہی۔ اچھا، دے گیا 70,000؟ چلو، صحیح ہو گیا۔ اور؟ بس آ جا کوئی چاہ پانی کو۔ نہیں، میں جاؤ تائیں اگاں جیہڑا ہے نا مان چدراڑ، اوہدے تک۔ تے واپسی میں تیرے کول چکر لیساں۔ چلو، لا دیاں۔ ہاں، ٹھیک ہے۔ لے، آخری مجھ ہی پیچ گئی۔ ہائے ہوئے، ہن جٹ میں اتھے وی آرام، حرام تاں کوئی نہیں، حلال ہی ہے۔ جٹ جا کے پیر میں لما، نالے جانا تے سردارنی نوں۔ اوہو داؤد، تینوں اس اپنی زبانی آکھیا ہے جو سردارنی نہیں، مینوں نادیہ کر کے سدیا کر۔ مینوں لگدا ہے جیہڑا مینوں شک ہے نا، او پک چ بدلو ہے۔ جیویں مینوں چنگی لگدی ہے نا، کدوں نہ کدوں اوہدے دل وچ میری وی جگہ ہے، میں وی اونوں چنگا لگدا۔ نہیں تاں مینوں ایں کیویں آکھ سکدی ہے کہ توں مینوں سردارنی یا میڈم نہ سد، بلکہ نادیہ سدیا کر، تے تینوں جیہڑی کش چاہیدی ہووے توں مینوں دسیا کر، تے پیتی کر لسی، کھادی کر روٹی، سارا کجھ۔ لگدا جانا ہن اسے دے ہتھوں جا کے ٹھڈا گلاس لسی دا پینا، تے مڑ اتھائیں بوہے تے منجے دے اُتے چھاں تے آرام نال ٹک جاساں۔ اٹھیساں 4 وجے، اٹھ کے آ کے انہاں نوں مڑ بنھیساں تے کترا چا کے اگوں وگا چھڑیساں تے دھاراں کڈھ کے مڑ سیں جاساں۔ یس۔ ہائے ہائے ہائے، ٹھڈا پانی پینا۔ نادیہ جی، او بھاویں مڑ جی توں کبڑی جاوے۔ نادیہ! ٹھڈا پانی تاں آئے۔ آکھیا نادیہ نوں پانی دا گھٹ تاں دیوے چا ٹھڈا جی۔ تریہہ لگی کھلی آ۔ اگے سد کیویں مارے؟ نادیہ۔ کیوں، تیری پھوپھی دی دھی ہے؟ بے غیرت انسان آ، تینوں شرم تے حیا نہیں آندی پئی؟ نادیہ کی لگدی ہے تیری؟ او انہاں مینوں خود آکھیا کہ میں سردارنی یا میڈم نہ سدیا کر۔ توں نا کجھ اوقات وچوں زیادہ ہی نکلدا جانا۔ اوقات تے رہ کے ایتھے کم کرنا ہے۔ سمجھ آئی ہے نا؟ اس آکھیا تے اس آکھیا۔ کی مطلب ہے اس آکھیا؟ مالکن نوں سد سکدا؟ میں اگے مالکن ہی سر سدیندا ہم تے انہاں اگوں آکھیا کہ نہیں، توں مینوں میرے ناں توں سدیا کر۔ اوندے تاں عقل کوئی نہیں، تیرے چ ہی کوئی نہیں، پڑھیا ہویا کی ہے؟ کی پڑھدا رہیا ہیں؟ میں تے جی نادیہ۔ تریہہ لگی کھلی آ تے پانی دا گھٹ پیواں میں صرف۔ ہک توں کم ہی چ کوئی نوں، بیکار ہے، نکھٹو ہے۔ سارا ہویا پیا جی۔ سارا ہویا پیا۔ جیڑا توں سوہنا کرینا مینوں پتہ نہیں۔ تے ایندا واسطے نا زبان تیری تے ناں نہ آوے پیا نادیہ دا۔ زبان کتیاں نوں پا چھڑساں۔ کی ہویا مچھیر؟ تے کیوں تتے دوپہری لڑدے پئے ہوئے؟ سد پیا مریندا، نادیہ، پانی دیویں۔ تینوں چھورا میں اگلی دیہاڑ وی سمجھایا کہ کجھ لمٹ وچ رہو، لمٹ کراس نہ کر، لیکن شاید تینوں میری سمجھ کوئی نہیں آئی۔ جی، تساں آپ آکھیا۔ ملازم ہے نا، تے ملازم بن کے رہو۔ توں کی مینوں اے بار بار میڈم میڈم سددا؟ اینوں میں آکھیا میڈم نہ مینوں سدیا کر۔ اور سن، آ سامنے ویندا پیا نلکا ہے، اتھوں جا کے ڈیک لا، دفع ہو۔ بدتمیز جیہا نہ ہووے تاں۔ شرم تے حیا ہی ٹر گئی ہے۔ مچھیر مینوں میڈم میڈم کر کے سددا۔ اینوں میں آکھیا مینوں میڈم نہ سدیا کر۔ میڈماں کی ہوندیاں؟ اسی انہاں نوں ہور کجھ۔ نہیں اونوں سدنا چاہیدا، مینوں میڈم سدنا چاہیدا، میری میڈم ہوئی ہو توں۔ مذاق وچ گل۔ توں اونوں کیوں آکھیا مڑ؟ میں اونوں آکھیا یا مینوں میڈم نہ سدیا کر، تے یا مینوں جیڑا ہے نام توں سدیا کر۔ اے جیڑا میڈم والا لفظ ہے، کجھ اچھا نہیں لفظ۔ اس چنگا عمل کیتا ہے مڑ پیا دا، نادیہ، پانی دیویں۔ جیویں لیکن ہن میں اتنا وی کوئی نہ آکھیا وی میرے سر تے چڑھ جا توں۔ مینوں تاں ایہہ محسوس ہوندا پیا، او ساڈا مالک ہے تے اسی اوندے نوکر ہاں۔ نادیہ، پانی دیویں۔ میں تینوں اگلے دے سمجھایا، ایندے نک تے ماری کر۔ احمد شیر، تسی صحیح آہندے ہو بھئی جیہڑے ملازم ہوندے نا، انہاں نوں انہاں دی اوقات وچ رکھنا چاہیدا ہے۔ لیکن اے چھوہر تاں کجھ زیادہ ہی ودھ گیا ہویا ہے۔ نالے تینوں اک ہور وی گل دساں، میں کوئی نہ گھر ودی، او آئے چاچے آمے دی سوانی نہیں، اس مینوں سدیا بھئی میری دھی میری گل سن جاویں۔ اوندی میں گل سنن گئی ہوئی ہاں، میں ادوں آئی ہاں تے اے کمرے دی دہلیز کراس کیتی ودا، کمرے چ ودا۔ اک رکھ کے منہ تے مارنی آہی بھئی تینوں جرات کیویں ہوئی ہے ساڈے اندر وڑن دی؟ میں اونوں بڑا سمجھایا، اونوں میں آکھیا جے اگر احمد شیر اتوں آ کے ویکھ لیندا، بھاویں توں پہلے وڑیا ودا ہے، تے پتہ نہیں کی ہو جانا۔ نالے ساڈا جان نقصان ہو جاوے ہا، تے اوندا ذمہ وار کون آ؟ سنے لتر وانگ اگاں ودھیا ہے، اوقات چوں باہر ہوندا جاندا ہے۔ چلو اچھا، ہور باجا۔ تسی پریشان نہ ہووو۔ تمیز جیہا۔ داؤد، اورے آ۔ میں تاں ہن ایدوں پانی پی کے آندا پیا جی۔ تینوں کیں آکھیا ہے بھئی توں ایدوں پانی نوں پی کے آندا پیا؟ مینوں وی نظر آندا پیا، میں نہیں تاں کوئی نہیں۔ میں تیرے نال ایہہ گل کرن آئی ہاں کہ نا، احمد شیر دی گل دا غصہ نہ کریں، او ہے ہی کھپتانی جیہا تے او کھپ کھپ لیندا ہے۔ نالے ویسے توں وی غلط کیتا ہے، بھئی جیہڑا ایڈی اچے آواز نال سد پیا مریندا ہے مینوں۔ میں تینوں آکھیا بھئی ٹھیک ہے، مینوں میڈم نہ سدیں، لیکن انج وی میں تینوں کوئی نہ آکھیا بھئی توں میرے ناں توں لے کے تے ڈائریکٹ ہو جاویں۔ غلطی ہو گئی، پر اس ٹائم تاں تسی میری بے عزتی کردے پئے آ، تسی آہدے پئے اوقات چ رہیا کر۔ مڑ اوندے سامنے تے میں بے عزتی کرنی ہا، باقی نا کم کم نہ چھڈ کے جاویں پیا۔ تے کسے چیز دی وی ضرورت ہووے یا کوئی وی گل بات ہوندی ہے تے او مینوں توں پرسنل وچ دس سکدا ہے۔ اچھا۔ ہاں۔ ہن میں نہیں کم چھڈ کے جاندا۔ میں اونج وی کتے چھڈ کے جا سکدا، پیسے نہیں لئے ہوئے۔ او وی تیری گل ٹھیک ہے، لیکن ایہہ ہے کہ توں آیا ہویا ہے مجبوری تحت اتھے، تے میں نہیں چاہندی بھئی تیری او مجبوری وی پوری نہ ہووے تے توں اگاں جا کے ذلیل ہوندا وتیں تے اتھوں وگ جاویں۔ اچھا، تسی بہت چنگے ہو۔ مہربانی۔ ٹھیک ہے، احمد شیر اندر ستا پیا تے میں ٹھیک ہے، تسی جاؤ، نہیں تاں مڑ ایویں بلا وجہ مینوں گالاں ہاں، تے اوندیاں گلاں دا برا نہ محسوس کریں۔ نہیں کردا محسوس۔ توں کیڈا پاگل ہے، تینوں سمجھ ہی کوئی نہیں آئی۔ او ایکٹنگ کردی پئی آ جو اوہدا گھر والا کول کھلوتا ہویا، ہن مینوں جا سمجھ لگی ہے۔ اچھا، او تاں میں آکھاں، او کیویں گرگٹ آر یکدم رنگ بدل گئی ہے۔ پر نہیں، اوہدے اندر تاں میرے کن حالی وی اوویں ہمدردی ہے۔ پئی آہدی ہے، تینوں جیہڑی چیز چاہیدی ہووے، مینوں پرسنلی دس چھڈیں۔ تے اتوں کم چھڈ کے نہ جاویں، یعنی کہ جدائی نہیں برداشت کر سکدی۔ ہن تاں بھاویں تسی 10 ڈھور ہور وی لے لو نا، تے مینوں تنخواہ وی نہ دیو، کم چھڈ کے تاں میں مڑ وی نہیں جاندا۔ نادیہ جی، اساں جدن وی بالن، بھنبڑ بالن، ایویں ذری ذری دھوں نہیں لایا۔ تے گل کیتی اے اکھ اچ اکھ پا کے، کناں وچ روں روں نہیں لایا۔ کی گل ہے بھائی، بڑا خوش نظر آ رہے ہیں۔ تے تیری گل دا مسم ولدا دیوے، اندازہ توں نہیں لایا۔ اوئے اساں اوہدے جیہاں غیر معیاریاں نوں کدی زندگی چ منہ نہیں لایا۔ اچھا۔ بھرا دی خوشی دی وجہ نوں پچھ سکدی؟ پچھدی تاں پئی آں بھائی، بڑا خوش نظر آ رہے ہیں۔ خیر؟ میں کم نہیں کردا؟ ہاں۔ کی انہاں پیسے زیادہ دے چھڈے نوں؟ پیسے تاں ہن او سارے اپنے ہوونے نوں۔ ہن تیرے بھرا یکدم امیر ہو جاونا، جلدی جلدی میرا سیر پونے توں چوکا چھٹ جاونا۔ امیر ہو جاونا؟ ہاں۔ کیویں؟ Double salary? نہیں۔ ہاں۔ جیہڑی نہیں او نادیہ؟ ہاں۔ او سردارنی؟ او تہاڈی سردارنی ہوسی، میں تاں اس آکھیا مینوں نادیہ کر کے سدیا کرو۔ نادیہ کر کے؟ ہاں، میں نا اوہنوں پسند کرنا۔ اوہو بھائی، کیہو جی گلاں کردا پیا ہیں؟ کیوں؟ ابا نہ سن لوے، کیہو تے سنے پیا ابا جدوں او وی مینوں پسند کردی اے۔ کون پسند کردی اے تینوں؟ نادیہ، بلکہ پسند کیوں، مینوں پیار کردی، مینوں پتہ۔ مینوں پئی آہدی اے، اج نا تھوڑی تھوڑی توں توں میں میں ہوئی احمد شیر تے میری، تے او مینوں وکھرے ہو کے پئی آہدی اے، جنے کم چھوڑ کے نہ جاویں، اتھاں ہی ساڈے کول رہویں، تے تینوں جیہڑی کچھ چاہیدی ہووے نا، مطلب دودھ پی لویں یا مکھن والی روٹی، توں مینوں پرسنلی دس چھڈیا کر۔ بھائی، ویسے وی تاں احساس کر سکدی ہے نا تیرا۔ ویسے والے احساس تے اور اک ہور گل ہے، اوہی گل نہ کر، ساڈے او مطلب اسی انہاں دی برابری تے نہیں سے، تے باقی ایہہ گل ہے کہ بھائی ایہہ گل عشق نہ ویکھے اچا نیچا، عشق نہ ویکھے ذاتاں۔ ایہہ کوئی نوں سنے ہویا؟ او بھائی، ابے دی او مڑ گل سچی کروں میں نا۔ ابے کیہڑی گل؟ پلیت بھانڈا کروں میں توں۔ لے، میں تینوں بھین بنا کے شیئر کی گل کیتی ہے، توں تاں الٹا میرا دوآ پیو بن کھلوتی ہے، میں اتھے اوہو بھائی، نصیحتاں دیون لگ گئی ہے۔ تیرے فائدے دی گل کردی پئی آں نا۔ اوئے، اے فائدہ میرا جیہڑی میں گل کردا، توں تاں نقصان دی گل پئی کردی۔ وڈی اماں آئی متاں دیون والی، واہ بھائی واہ۔ ویسے آکھسیں تے سہی وی بڑا خوش آں، تے کیوں بھیڑیاں گلاں چا کیتیاں ایسوں؟ بھائی، اس طرح دی گل کوئی نہ کرو، تے بہتر ایہو ہے کہ جو ابو آہدا ہے اوویں ہی کرو۔ اس طرح اوہ کردا پیا۔ ابو نے گل توں پہلے تاں تیری شادی کر چھڈنی، شادی کر، تے اوہ کروں ہاں۔ تے شادی او کر لیسن گے، تیں اپنی مرضی دی کرنی تے او اتھے کرنی ہے، او ساڈی برابری دے نا۔ اوئے، برابری نہیں وکھیندی، محبت وکھیندی، جتھے ہان جوڑ ہووے، او مینوں پسند کردی۔ ظاہری گل ہے، اس مینوں پسند تاں کرنی، میں پڑھیا لکھیا وی، ٹھیک ہے۔ چلو سرکاری نوکری ہا تے سہی، چھڈ بھاویں دتی ہے۔ تے نالے اوہدے گھر والے نال تاں 100 درجے سوہنا وی آں، بھاویں انہاں دا نوکر وی آں۔ بھائی، کیہو جی گلاں پیا کردا ہے؟ آ توں میرا راہ چھڈے نا، ایویں سر دی پیڑ نہ بن۔ پتہ نہیں اینوں کی ہو گیا ہے، کدے دماغ بھنوائی ودا ہے۔ جس ابے نوں پتہ لگا نا، او وی اینوں دسیسی، تے اگلے اوہدے گھر والے نوں پتہ لگ گیا نا، تے او وی اینوں دسیسی گیا۔ پاگل ہویا ودا، پتہ نہیں کی کیتی ودا۔ ابا۔ ہاں؟ داؤد بھرا کدے گیا؟ آ گیرج آیا ہے۔ ہاں۔ پتر میرا خوش بڑے۔ خوش ہے؟ ہاں، گانے گا گا کے اتھوں وگ گیا کم تے۔ تے پیو نوں خوشی دا کوئی پتہ؟ مینوں ایہو پتہ میرا پتر خوش ہے، ہور مینوں کی پتہ ہو؟ او خوش تاں اس ہونا ہے نا۔ کیوں؟ کیونکہ بھانڈا پلیت بنیا ودا ہے نا۔ کی مقصد؟ ابا، ہئی او بھیڑے کماں تے لگا ودا، جیہڑے نہیں نادیہ۔ ہاں۔ او احمد شیر دی سوانی، جیہدے کول نہ کوئی کم تے ہوندا۔ ملکانی۔ ہاں، تے او پیا آہدا کہ او میرے نال پیار کریندی تے میں اوہدے نال پیار کرینا۔ جیہڑے گلوں ڈردا ہم، گل او آ گئی۔ او لعنتیا، او تیرے پیو نوں تاں اس تاں کدی سنی پھوسی تے لت نہیں دتی، او بے غیرت آ۔ تے توں آ کم شروع کیتی کھڑوتا۔ ابا، اے گل حقیقت ہے، اس مینوں واضح گل کیتی ہے، ساری گل دسی اس۔ تینوں؟ ہاں۔ تے میں تاں کائی نہیں سو گل دسی۔ ابا، اس تینوں کیوں دسنی آ؟ کیونکہ ظاہری گل ہے، توں اینوں منع کرینا ایہو جے کماں توں، تے اس کئی دن گل کرنی آ۔ اوئے ہوئے ہوئے، ہن کی بنیا؟ او تاں بندہ ہی ڈاڈھا آ منشی۔ ابا، بہتر ایہو ہے کہ اینوں نا ہٹا انہاں گلاں توں۔ میرا تے دل ہے پیو توں کم توں ہی ہٹا کدی ہور دے لا چھڈ اینوں۔ نہیں، نہیں، میں ہن کم توں ہٹائینا، نہیں تاں کم خراب ہے۔ ابا، کل نوں پتہ ہے کیڈا عذاب بننا ساڈے واسطے۔ تینوں پتہ او ترکڑے بندے نوں، اسی انہاں دی پہنچ تے نہیں سے۔ میں کدی نہیں سو آکھیا، ابا، مینوں کم ڈاڈھا ہی۔ میں جو آکھنا، ابا، میں بڑا خوش ہاں، ابا، میں بڑا خوش ہاں۔ مڑ ابا، اتوں ڈائیلاگ مریندا ہے، جداں نہیں بالن، بھانبڑ بالن۔ تے بال تاں گئے، اللہ دی برکت بال گئے۔ اے بھانبڑ بلے پئے۔ آ ہن او سدن تو یا میں تے جے بلو دا بندہ آمدا پیا، میں شیر سدو ہے میں۔ میں آہدی تاں ہاں بھئی پتہ نہیں اینوں کی رولا، کیوں خوش ہے۔ ہو سکدا او تاں احساس کردی ہونی ویسے غریباں بندیاں دا، اے تاں نہیں بھئی او ایہدے پیار وچ وڑی ودی ہے۔ اے تاں نہیں گل او۔ چٹی چمڑی تاں میرا پت کتے دی ہی ہوندی ہے۔ او تاں کتا بنیا ودا، لاکی کتا۔ اے تاں گونگا بنیا ودا ہے، کدی ادے تے کدی ادے، ادوں لاک چٹ لئی، ادوں ہی لاک۔ او لاکی بندہ تاں بھیڑ ہوندا ہویا۔ ابا، بھیڑی گل ہے نا، بھرا داؤد نال میں وی گل کریساں تے ابا توں وی کرو۔ اساں ہن اس طرح تے نہیں نا۔ میں میرا پتر ہتھ نال ہن گل کرنی۔ نہیں ابا، جوان اولاد تے او جوان اولاد تے مڑ میں تے بگل تے گتو۔ جوان اولاد۔ چنگا توں نوکری تے لگا، چنگا توں مینوں کپڑے پوا کے بہا دتا۔ پر ابا، ہے تاں گل بہوں وڈی نا۔ او آہدا میرے نال پیار کردی ہے، مینوں آہدی ہے، توں جا نہیں اتھوں کم توں، توں اتھے ہی کم کر، تینوں جیہڑی شے دی لوڑ ہووے توں میں چلو پتر، احمد شیر بے غیرت ہوسی، تے سانوں تاں کوئی نہیں پتہ بھئی بے غیرت ہے۔ ہاں؟ کیوں؟ اس کیوں بے غیرت ہونا ہے؟ اونوں اس گل دا پتہ ہے کہ اس طرح دی گلاں کریندے ودے نو؟ مینوں تاں ہن پتہ لگا بھئی احمد شیر ایہو جے کماں تے لگ گیا۔ مڑ تاں ہی سوہنا چھوہر رکھے اس۔ نہیں، میں آپ کرینا گل۔ ابا، کی گلاں کردا او میرا پتر، مینوں پتہ ہے، احمد شیر میں نکیا لا دا جاننا۔ ابا، مینوں پتہ ہے، تیرا نا پتر دی وجہ دماغ خراب ہویا بیٹھا ہے، تے ہن توں اگلے تے چڑھائی کردا پیا۔ ساری زندگی او جناب عالی بیر کھا کھا کے تے بس ناندا رہیا۔ ایک ایسی لڑکی تھی جسے میں پیار کرتا تھا۔ اوئے مجے، توں وی رجی کھڑی خوش ہے میری آواز سن کے۔ چلو، پھوڑا مرینے ہن۔ لکھ دی لعنت ہے۔ ابا، توں کس ویلے آیا؟ پتر، میں کس ویلے آیا؟ ہاں۔ اکی آ مکالا منہ تے ملی ونا ہے؟ میرے منہ تے تاں کجھ وی نہیں۔ تیرے منہ تے اونج لکھ دی لعنت پے گئی ہے۔ اے کی بنے؟ کی گلاں کر رہیا ہاں؟ میں تاں کوئی گل وی نہیں کیتی۔ تے مینوں پیار کریندی ہے، مینوں انج کریندی ہے۔ او اپنا جوڑ ویکھے، اسی کون، او کون؟ ابا، عشق نہ ویکھے اچا نیچا، عشق نہ ویکھے ذاتاں۔ اے بابا بلھا شاہ آکھ گیا۔ لکھ دی لعنت ہے، بے غیرتا۔ او بے غیرتا، او میں تاں پینا جیہا بندہ، غریب جیہا بندہ۔ ایہا دور کروں غریبی ابا۔ ایہا دور کروں، ہاں۔ پولے مرا کے دور کروں ہے۔ او بے، انہاں، آ میں شیر دا کو پتہ ہے؟ پتہ ہے۔ ہاں۔ او تاں اڑاں دے وچ ابا۔ اوئے حال، او لعنتیا۔ چل میں تیرے کم تو ہی لے جاونا۔ کیوں؟ نہیں ابا، میں پیسے لے، میں کم تو نہیں جا سکدا جتنا تک میں اپنا ایڈوانس جیہڑا لیا، او نہ ختم کر۔ نہ، او میں دے چھوڑینا۔ کتے ہور تو تینوں لینا، او میں دے چھوڑینا۔ نہیں ابا، اے بہوں چنگے۔ اے بہوں چنگے۔ ہاں۔ او بستی قتل کر چھوڑے سنی، میں کدوں لبھدا وساں جوان پت؟ اوئے ابا، انہاں مینوں قتل کیوں کرنا ہے؟ او جیہڑیاں عادتاں تیریاں، انہاں قتل کرنا۔ شہید ہونا میں شہید۔ لکھ دی لعنت ہے، جاندا پیا بارڈر تے شہید ہوویں۔ او نہیں، محبت وچ۔ اے محبت وچ شہید ہوونے۔ ہاں۔ تو چل اگوں میرے نال۔ چل، میں تیری تھراہ نہیں کوئی نہیں۔ ابا، میں کوئی نہیں جاونا، میری گل سنو۔ او بڑے ڈاڈھے بندے نو، میں انہاں توں ایڈوانس لے کے گجران دتے ہون، تے جے او اپنی آئی تے آ گیا، میں کدوں پیسے ہن پورے کر دیساں؟ ہک گل دس۔ او نالے ابا، او بہوں چنگی ہے اوہدی جیہڑی سوانی ہے۔ ایہا گل۔ ہاں، ایہا تاں سمجھیندا کھڑا۔ ہاں، ایہا سمجھا، او چنگی ہے تے آمن شیر مندا۔ نہیں، نہیں، او وی ٹھیک ہے، بس۔ او وی ٹھیک ہے نا؟ جے او لڑے کھپے وی نا تے اوہدی سوانی مڑ مینوں نا اس توں چوری چوری آ۔ کملا، او اللہ دی رضا توں او گل کریندی ہے۔ کیوں، میں منگتا ہاں، میں او توں منگتا ہے۔ تینوں میں پیا نا، اسی نوکر ہاں تے نوکر ہی ساری زندگی رہنا۔ ابا، تیرے پتر مڑ ہن ہے سر تے کفن بنھ لیا۔ گل جیہڑی سدھی تے ستھری ہے۔ تیری لا، توں ایویں چلدا ودا، انہاں نوں سر پتہ ہی کوئی نہیں لگنا۔ اے توں ویکھ لویں۔ آمن شیر توں بنا کی نہیں پونی اس گل دی۔ تے میں نالے تینوں دساں، میں عنقریب ہن پرپوز ہی کر چھوڑنا۔ او کی حال ہے، کو چوری کروں، او ہوندا کی ہے؟ اوئے، آ لیو ابا۔ جیہڑے میں کیتا نا، او چوری شوری کائی نہیں، گل دی گل ہوندی، جیویں توں تے میں گل پئے کردے آں۔ ہاں، لیو یار، کوئی نواں کم کرو اے۔ اوئے، اے مرن والی مر گئی، او آ تیری اولاد۔ ہن پئے آہندے نے اسی چوریاں کرنے آں۔ اوئے ابا، چوری نہیں ہوندی او۔ تے ہور کی ہوندا ہے؟ میں انہاں نال گل کرنی ہے، گل کیہڑی، کیہڑی، کیہڑی؟ بھئی میری تھوڑی جی تنخواہ ودھاؤ چا، کم ڈھیر ہے۔ آ اے گل کرنی ہے۔ میں گل جا کرینا آمن شیر نوں۔ میں چھوڑ کوئی نہیں کم نا۔ اوئے ابا، میری گل سن۔ او یار نہیں، میں لے جانا تے میں ہن تینوں ہک منٹ نہیں اتھے رکھنا۔ ابا میری گل سن، آمن شیر نال کائی گل کرن دی کائی نہیں ضرورت ہو۔ او کیوں مینوں برباد کروں؟ او مینوں کیوں ماروں؟ توں ایویں مردا کھڑا، میں اپنا گھر آباد کرن دی سوچنا، توں وچ بربادی لا کے۔ تینوں پھپھی دے گھر پرنینا۔ میں او کائی نہیں لینی، سین دے لو۔ اوئے حال اوئے۔ اوئے او لے نان جاندے تے او آہندی آ، میں اگلے کچاوے تے چڑھنا ہے۔ او بے غیرتا۔ او انہاں دے تے ساڈا جوڑ کوئی نہیں۔ او بندے دا بچہ بن۔ ابا، توں کون ہے؟ تیرا پیو ہاں۔ تے بندہ نوں؟ او لکھ دی لعنت تے، میں جانا میں آمن شیر نال گل۔ اوئے ابا، گل سن، نہ کریں۔ اس توں پہلے کہ ابا آمن شیر نال گل کر چھوڑے نا، میں نادیہ نوں پرپوز کرے نا، ہاں، جدوں مڑ انہوں پتہ لگ گیا کہ اسی تے ہک دوجے نوں پیار کرے نا، مڑ آمن شیر آیا وی تے نادیہ آپے بارا چا لیسی۔ جانا۔ السلام علیکم۔ میری چارپائی تے کیوں بیٹھا ہے؟ تے کیندی اجازت لئی ہے؟ ہاں سچ، حالی تک تو میں نہیں بہہ سکدا، برابری جو کوئی نہیں ہوئی۔ حکم کر۔ حکم نہیں، اج میں اپنے دل دی عرض لے کے آیا۔ دل دی عرض کی مطلب؟ میں نا نادیہ، زیادہ ٹائم نہیں خراب کرنا چاہندا۔ میں دل دے ہتھوں اتنا مجبور ہو گیا، میں تہانوں اس وجہ توں اج دسدا پیا۔ میں نا تہانوں پیار کردا ہاں۔ پیار کردا ہے؟ او وی میرے نال؟ تینوں شرم تے حیا نہیں آئی؟ تیرے پلے غیرت ہے یا کوئی نہیں؟ مطلب تسی کوئی نہیں؟ تیری اتنی اوقات ہے کہ توں مینوں پیار کریں؟ کی گل ہے؟ تے نالے میرا جیہڑا گھر والا نا، او تیرے توں 100 گنے سوہنا وی ہے تے غیرت تے عزت مند وی ہے۔ سمجھ آئی؟ ہویا کی ہے نادیہ؟ اے لعنت آئی ہے مینوں پرپوز کرن۔ آکھے میں کردا تیرے نال پیار تے میں تیری جرأت کیویں پئی ہے؟ ہاں؟ تیری جرأت کیویں پئی ہے؟ ہاں؟ تیری جرأت کیویں پئی ہے؟ آمن شیر۔ او بے غیرتا، اتنی اوقات ہے تیری؟ ہیں؟ سنے لتر وانگ اگاں ودھدا گیا۔ تینوں ٹکے دے بندیا، تھوڑی عزت کی گارے دے چھڈی ہے۔ توں اوقات وچ باہر ہو گیا۔ دل تاں میرا پیا آہندا ہے، بڈھیا، میں اینوں نا پٹھا ٹنگ کے اس تے نا دہیں وگا کتے چھڈ دینے، بے غیرت تے۔ یا کرے چپ میرا یار۔ ہن راضی ہے؟ توں اتنا اپنی اوقات وچوں باہر ہو گیا کہ تینوں شعور ہی نہیں آیا۔ میں تینوں اپنا بھرا سمجھدی آں مو، سمجھ آئی؟ لیکن تیرے دھیان تک دے ہور دے ہی آن۔ تے نالے ویسے وی تیرا کی دل منیا بھئی میں اونوں پرپوز کرساں تے او میرے آکھے لگ جاسی تے او وی اگوں آکھسی کہ مینوں تیرے نال پیار ہے؟ الحمدللہ، جنے وی اس گھر وچ نوکر آئے نا تے اتھوں پہلے وی، انہاں نوں میں پیواں دا تے بھراواں دا درجہ دتا ہے تے تینوں وی میں بھرا ہی سمجھدی آں مو، تیرا احساس کردی آں مو۔ تے احمد شیر دے چھڈی ہے اس تینوں تے توں تیرے نال کوئی گل کریا تے تینوں میں الگ الگ دلاسے بھلا کیوں دیندی آں مو کہ بھرا ہے میرا۔ اے بیچارہ اپنی مجبوری دے تحت اتھے ساڈے کول ہلاک ہوندا ودا، ذلیل ہوندا ودا۔ لیکن توں تاں اپنی اوقات وچوں ہی باہر ہو گیا۔ توں تاں ذری نہیں سوچیا بھئی او کتھے تے اسی کتھے۔ نادیہ، تیری اپنی وی غلطی ہے۔ تینوں میں پہلے دن آکھیا بھئی اس کتے نوں ایندی اوقات تے رکھ، لمٹ کراس نہ کرا۔ اے اس قابل نوں، کیونکہ میں اینوں پہلے توں دوئے دن ہی پہچان لیا بھئی اے کیہو جیہا بندہ۔ مینوں معاف کر دیویں، توں واقعی صحیح آہنا، لیکن میں اس دا احساس صرف ایندے اس پیو دی وجہ توں کردی آں مو۔ اچھا، اچھا، میری گل سن لا۔ جی، جی۔ ایویں میرے کول نا ہن کوئی زور نہ ہو جاوی۔ اس کتے نوں لے جا، میری اکھی توں دور کر لا۔ تے مینوں اسے ہفتے دے وچ وچ 70,000 روپیہ دینے ای، نہیں تے میں اینوں نا اپٹھا ٹنگا کے اینوں میں لتاں جیڑی تیری کیتی ہوئی ہے، اس دا اسی تینوں ٹکا وی نہیں دینا۔ جیڑے ساڈے کول پورے پیسے لے آنی نا، او پورے دینے نی۔ پتر، پورے دیساں۔ احمد شیر، مینوں معاف کر دیویں، میں واقعی نادیہ، توں پچھلیاں تے بھلدی رہی ہیں۔ او ہور نیچر دے بندے ہن۔ میں تاں آمدے ہوئے نوں پہچان گیا بھئی اے کس حیثیت دا تے کس اوقات دا بندہ ہے یا کس سوچ دا بندہ ہے۔ اس دا اصل چہرہ ساڈے سامنے آ گیا نا، تے ایہی چہرہ اسی اپنی پبلک نوں وی وکھا دیویے۔ السلام علیکم آل گائز، کی حال چال ہے؟ امید کردے ہاں تسی سارے ٹھیک ٹھاک ہوسو۔ تے اسی وی سارے بالکل ٹھیک ٹھاک، فٹ فاٹ۔ کوئی نہیں، ٹھیک میں لگی نے۔ ابا کنا الوسی آ۔ ابا، ہن میں سدھی سٹوری چوں نکل گیا ہاں۔ جویں کہ تسی جاندے ہو، میری مکمل ٹیم، بھائی احمد شیر تے میری، الحمدللہ، الحمدللہ، اج اسی اپنا کم مکمل کیتا ہے تے اسی تہاڈے نال وعدہ وی کیتا ہائی کہ اسی اپنی ہر سٹوری دے اینڈ تے میسج دتا کرساں ہے اور اسی اس وعدے تے دوسرا قائم دائم ہے۔ قائم دائم ہے۔ باقی ایہہ ہے کہ سٹوری تسی ویکھ لئی ہے، تہاڈے سامنے ہے۔ ساڈے معاشرے وچ جو ہوندا پیا ہے یا جو ملازم کردے پئے نو، اوہی آ جیہڑا اسی تہانوں وکھا چھڈیا ہے۔ ساڈی سٹوری the D and آ، ڈی اینڈ آ۔ ایہہ لازمی جیہڑا ہے نا، تسی اگے شیئر وی کرنا ہے تے اس نوں زیادہ توں زیادہ جیہڑا ہے نا، اپنے دوستاں تک اپڑاونی وی ہے سٹوری، کیونکہ ساڈی سٹوری بناون دا مقصد ایہہ ہوندا ہے کہ اسی کسے نوں نصیحت دے سکیے۔ اچھا میسج ساڈا پہنچ جانا۔ بالکل۔ تے باقی ویکھیا تسی کہ اسی احساس کردے رہے ملازم دا، تے ملازم جیہڑا ہے، اس نوں سمجھ ہی نہیں آئی۔ اس بیچارے پرپوز کر دتا ہے۔ بیچارہ تاں نہیں، خیر، لعنتیاں والا کم کیتا سو۔ میں اونوں بھرا سمجھدی رہی ہاں، تے بھرا سمجھ کے پرپوز کی ہوندا؟ ابو، آئی لو you ہوندا ہے۔ تے باقی thank you so much, love you all guys. بہت سارا خیال رکھیا ہے اپنا۔ پاکستان زندہ باد۔